میری زندگی برباد ہو گئی اے۔ ایس بندے نے مینوں ذلیل کر کے رکھ دتا اے۔ مجال اے کوئی کم میں چج دا کر لوے، کداں دے نکھٹو نال میرا پالا پے گیا اے۔ یا اللہ، توں ہی بچا مینوں ایہدے توں۔ سمجھ نہیں آندی، ہر پاسے کنکاں وڈھی گئیاں۔ کداں ساوا گھاہ نظر ہی نہیں آندا۔ ایہہ اگے کیویں بنیاں دے تلے آندے ہن، کچھ ہے کو نہیں، کے کراں، کوئی سمجھ نہیں آندی۔ تے پٹھے لے جاونے نیں، گاں میری بھکھی کھلوتی اے۔ کچھ کریندے تاں ہیں۔ ہاں، چھوہر وڈھیندی تاں بیٹھی اے گاں۔ ٹرائی کرینے، ٹرائی اچ کے جاندے تاں ہیں۔ او پتریر، کیا حال اے؟ کیہڑا اے توں؟ کیہڑا کے چمکیلا، کیہڑا جانے؟ کی اے؟ تھوڑے جیہے پٹھے تے دیو آ۔ کیوں؟ او مجھ، اے گاں لے کھلوتا میں سانجھی، میرا بھرا نا صفدر بلوچ، اوندے کول میں لئی آئی گاں سانجھی۔ تھوڑے جیہے پٹھے دیو چا، کجھ نہیں ہوندا۔ میری گل سن، ایتھوں اٹھ۔ اٹھ تاں سہی۔ کی زلزلہ آندا پیا؟ اٹھ جا ایتھوں۔ اچھا آپ دا۔ اٹھ جا۔ او پتریر کبڑی۔ تینوں سمجھ نہیں آ رہی؟ او کبڑیندی کیوں اے؟ تھوڑے جیہے دے چا۔ اینوں چا۔ کوئی تھبی کھن دے چا۔ بولا نا کہ نہیں؟ بے شرم جیہا نہ ہووے تاں منہ چا کے آ جاندے نیں۔ گھر بار تیرا ربو کوئی نہیں اے تے کم اپنے ویکھ۔ او کم کی ویکھاں ہن، کوئی گناہ دا کم میرا دماغ نہیں خراب کر۔ پٹھے تاں میں تیرے توں لینے۔ اگاں چل، اگاں راہ، اگاں راہ پھڑ، چل۔ واہ پتریر واہ، میں آکھیا کیویں رن سوہنی اے، ایویں اے نرم دل ہوسی، پٹھے مینوں دیسی چا توں تاں۔ مینوں گلاں چ نہ لا، سمجھ آئی، میں سوہنی آں یا کوڑی آں۔ توں اپنے کم نال کم رکھ، چل ایتھوں نکل، چل۔ کر لے بے عزتی۔ ویلے جے نہ ہون تاں منہ چا کے آ جاندے نیں۔ چل، چل۔ پٹھے تاں میں تیرے توں لینے۔ چل اگاں نکل۔ دماغ خراب کرن آ جاندے نیں۔ شکر اے پٹھے نہیں سی دتے، بے عزتی تاں نہیں سی کیتی۔ اگاں، اگاں راہ پھڑ۔ او گل سنے نا، تھوڑے جیہے پٹھے تاں وڈھ چا، میں تھک پیاں۔ میں وی تاں نت وڈھینی آں۔ توں اج وڈھ لینا احسان نہیں کیتا۔ ٹھیک اے نا، میں وی انسان آں، سارا دن لگی رہنی آں۔ چلو خیر اے، لڑدی کیوں اے؟ میں وڈھ لینا۔ کم کر۔ السلام علیکم بھاؤ۔ وعلیکم السلام۔ کیا حال اے جی؟ بھرجائی نال ذرا کم آہی، کوئی پیغام چائی ودا مہینہ دا۔ او مینوں نہیں دس سکدے؟ وے مویا، میرے نال کیہڑی گل کرنی آہی؟ ہن تیرے نال ہی گل کرنی اے، ہور کیندے نال گل کرنی اے؟ موبی سلام پیا دیندا آہیا۔ ہاں، کیہڑا موبی؟ ہاں، ہن کیہڑا موبی؟ کرن دربار تے گیا سے تے کڑاکے تے او راہ چ پیدل آندے پیا سے، ہن کیہڑا موبی ہو گیا اے؟ بکواس نہ کر، زبان سنبھال کے گل کر۔ کیہڑی زبان سنبھال تے گل کراں؟ ہن او جو مینوں آکھیا جاندا پیاں سلام دتی آویں۔ بکواس کیوں کر رہیا ایں؟ تینوں مسئلہ کی؟ اپنے وچلی گل مینوں دس۔ ایہہ ڈرامہ کیوں کر رہیا ایں؟ وچلی گل ہی اے، تینوں سلام دیندا پیا، اگاں تیری مرضی اے۔ میں کسے موبی شوبی نوں نہیں جاندی۔ ہن موبی نوں نہیں جاندی، اس دے اوندے کول پکوڑے منگا لئے نی۔ او مرے، توں ہی کوئی غیرت کر۔ وے، کیہڑا موبی تے کیہڑے پکوڑے؟ میں کسے موبی شوبی نوں نہیں جاندی۔ اک منٹ کھلوویں نا، مینوں دسے نا کیہ گل اے۔ گل کیہ اے، دسے نا۔ اٹھ، کیہ گل اے، کیہ گل؟ اے جھوٹ مار رہیا اے۔ جھوٹ بھائی، میں جھوٹ کیوں ماراں؟ اے کے پکوڑے تے کے کڑاکے، کے گلاں؟ او بھائی، میں ایڈے آندا پیا وی تے مینوں موبی آکھیا بھئی جاندا پیاں تے او رن اک پٹھے وڈھدی بیٹھی سی، اونوں میرا سلام دیویں۔ میں اوہدے نال تاں وی جیہڑے دربار تے گیا کڑاکے تے توں آکھے میں پکوڑے کھاونے نیں۔ پکوڑے تے کڑاکے تینوں نہیں پتہ، ایہہ نہیں کردے بننے آ نا آپاں۔ لگدا بھاؤ توں ہی ٹھڈا ایں۔ او توں دس گل کی اے؟ بے غیرتی کیوں کر رہیا ایں؟ بے غیرتی کیوں؟ اونوں تاں غیرت آندی نہیں پئی۔ مینوں تاں دس گل کی اے، کی کڑاکے آلے؟ شرم نہیں آندی، ڈب کے مر پراں، بکواس کرن ڈیا ایں۔ کدے ڈب تے مراں؟ دس گل کی اے؟ کدے ڈب تے مراں، نہراں ہی بند ہن۔ شرم کر شرم، بے غیرت انسان، کنجر انسان، کمینے آ۔ او مینوں دس کی گل اے، کی حال اے، کتی نہیں، ہن شرم میں کراں، کڑاکے تے پکوڑے تے او موبی دے سنیہے چا تے آیا۔ میں کسے موبی شوبی نوں نہیں جاندی۔ توں میرے کول کیہڑا منہ بنوا لئیسیں؟ اوہدے پکوڑے کھاندی آویں۔ کیہڑی گل اے؟ گل تاں دس نا۔ کڑاکے کھاندی کھلوتی آویں، ہن جنے کیہڑا منہ وی، ہیں؟ کیوں بکواس کر رہیا اے میرے کول؟ توں ٹھڈا ایں، ٹھڈا ایں باؤ۔ مینوں دس تاں سہی گل کی؟ اوئے جھوٹ بول رہیا اے۔ دس، نہیں تاں میں تیرا سر لاہ دیساں۔ کیہڑا بندہ شرارت پویندا پیا اے؟ تے اے تیرا مرد ٹھڈا۔ جلدی دس نا، گل کی اے؟ جلدی، جلدی، جلدی۔ کوئی گل وی نہیں اے جی۔ اللہ تیرا بیڑا غرق کرے۔ مینوں دس کی گل اے؟ اے کی گل کریندا کھڑا اے؟ پاگل اے، چول اے۔ دس۔ میری گل سن، توں وی ایہدیاں گلاں چ آ گیا، جھوٹ بول رہیا اے، اپنے چ لڑائی پواؤ۔ اے میرے سامنے جھوٹ بول رہیا، میری اکھیں دے سامنے کھلوتا کوڑ مریندا کھڑا۔ توں میرے تے یقین کر، میں تیری بیوی نہیں آں۔ او بیوی اے تے دس کڑاکے والی کی گل اے، سموسے والی؟ او میری گل تے سن باؤ، لڑائی بعد چ، ہن تھبی گھاہ دی مینوں دیندے ہو یا نہیں؟ چل وڈھ لے توں تھبی گھاہ دی۔ توں اے مینوں دس گل کی اے؟ توں اے پہلے گل دا نوار مینوں کر۔ میری گل سن، جھوٹ بول رہیا، اپنے چ لڑائی پوا رہیا، کوئی گل وی نہیں۔ پاگل نہیں، ہلیا کوئی نہیں ودا۔ ہلیا ودا اے۔ ہلیا ودا۔ تیری میں سوانی آں، تیری میں سوانی آں یا او سوانی اے؟ تے توں اے تماشا بنیا کی کھلا؟ اے گل ہے کی؟ اے گل سنن توں پہلے مینوں موت کیوں نہیں آ گئی؟ توں میرے تے ساری سے میرے سر دی پگ ہی مٹائی کھلوتی، جیہڑی توں گلاں کرائی کھلوتی۔ میری گل سن، او صرف جھوٹ بول رہیا، اپنے چ راند پواؤ اے۔ او شراند اے، پاگل اے، چول اے۔ ہور کی اے؟ اے بال اے، میری شرارت مرے۔ جھوٹا ہیگا، اے شیطان ہیگا، اپنے صرف راند پواون آیا۔ تینوں اپنی بیوی تے یقین نہیں تے اوہدے تے یقین اے۔ اے تیری اکھیں دے سامنے تینوں آکھ رہیا پیا، توں کڑاکے تے پکوڑے اے کھاندی رہی۔ دماغ نہ خراب کر۔ میری گل سن، اے صرف شیطانی پا رہیا، ہور کوئی گل نہیں، تیری گلاں چ نہ آ۔ میں دیاں گلاں چ نہ آواں، جیہڑی میں نے اس گل کیتی اے، مینوں موت کیوں نہیں آ گئی؟ باہر دا بندہ تے کوئی وی گل کر سکدا، تینوں اپنی بیوی تے یقین ہونا چاہیدا اے۔ بیوی تے چنگا یقین آیا کھلوتا، چنگیاں گلاں مینوں سنا کے گیا۔ کتا جیویں بھونک کے گیا، توں اوہدیاں گلاں چ نہ آ، میں تینوں کہن ڈئی آں، شیطانی کر گیا اے۔ دماغ خراب کیتا۔ میں تینوں کہن ڈئی آں، جھوٹ بول رہیا، جھوٹ بول رہیا۔ اے جھوٹ مار۔ وڈی آ گئی اے، پٹھے لائی دیندی آ۔ ہن کھلے کھاندی کھلوتی اے، نکل چمکیلا۔